پنڈا تھاواں دے شور پہ جاندا جی اوتھے اونٹ ہویا ہے تے کئی ماشاءاللہ ایڈے اللہ حضرت نے ساڈے کہ اوتھے جناب اونٹ دیاں بوٹیاں دے اوتے ڈول پیندے نے اوے اپنے ایمان دا بیڑا غرق نہ کری اب ویکھ لے واقعہ ہو تو سنیا ہی ایڈی کو سری والا تے رب نال شرک وارا نہیں تے اللہ دے نبی سلیمان علیہ السلام آمدے نے اللہ جی میں تیری قوم میں جناب تیری مخلوق دی دعوت کر لی تے 6 مہینے کھانا پکدا رہا تے کھانا تیار ہو گیا اللہ پاک دی ذات نے مچھلیاں حکم دیتے ایک مچھلی آئی ایک مچھلی آئی ہے جڑا 6 مہینیاں دا پکا کھانا سی سارے دا سارا اکو لقمے چ کھا گئی تے رب دا قرآن کی اندے وَمَا مِن دَابَّةٍ فِي الْأَرْضِ إِلَّا عَلَى اللَّهِ رِزْقُهَا اور زمین تے چلن والیاں جتنیاں مخلوقات نے اونا دا رزق کے دے کولے اللہ کلے کولے اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم وَلَقَدْ آتَيْنَا دَاوُودَ وَسُلَيْمَانَ عِلْمًا وَقَالُوا الْحَمْدُ لِلَّهِ الَّذِي فَضَّلَنَا عَلَى كَثِيرٍ مِّنْ عِبَادِهِ الْمُؤْمِنِينَ وَوَرِثَ سُلَيْمَانُ دَاوُودَ وَقَالَ يَا أَيُّهَا النَّاسُ عُلِّمْنَا مَنطِقَ الطَّيْرِ وَأُوتِينَا مِنْ كُلِّ شَيْءٍ إِنْ هَذَا لَهُوَ الْفَضْلُ الْمُبِينُ وَحُشِرَ لِسُلَيْمَانَ وَجُنُودُهُ مِنَ الْجِنِّ وَالْإِنسِ وَالطَّيْرِ فَهُمْ يُوزَعُونَ رب دے خزانیاں چ تھوڑ کوئی نہ رب دے خزانیاں چ تھوڑ کوئی نہ منگ جو بھی منگنا ہے موڑ کوئی نہ جتھے کوئی پکارے اوتھے رب سندا اچھی بولے ہولی بولے سب سندا سنن لئی لانا پیندا زور کوئی نہ منگ جو بھی منگنا ہے موڑ کوئی نہ اللہ تعالی دی حمد و ثنا حمداں ثناواں کبریائی بڑائی یکتائی اللہ وحدہ لا شریک دی ذات واسطے ہے وہ ازل تو کلے ابد تک رہے گا او دی ذات صفات کمالات بادشاہی دے اندر کوئی شریک نہیں ان ربی قریب مجیب ذو العرش المجید فعال لما یرید لیس کمثلہ شیء وہو السمیع العلیم او دی ذات خود کھاندہ نہیں کھلان والا عزت ذلت نفع نقصان دا مالک اللہ کلہ درود و سلام مکی مدنی سرکار آمینہ دے لال پیکری شرف و کمال کل کائنات دے سردار آمینہ دے لال جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وبارک وسلم دی ذات پاک تے اللہ پاک کروڑاں درود و سلام دی برکھا نازل فرمائے رحمت بخشش دی دعا آل رسول اہل بیت صحابہ اکرام تابعین اعظام اولیاء اکرام شہداء اسلام تے جنہ نے دین اسلام دی آبیاری واسطے اپنا تن من دن خالصتاً اللہ دی رضا واسطے نشاور کیتے اللہ پاک انہاں دی محنتاں قبول فرمائے ذخیرہ آخرت بنائے سامعین محترم نبی کائنات علیہ السلام نے فرمایا
نبی پاک نے فرمایا ایک جمعہ دوسرے جمعے دے درمیان جڑے صغیرہ گناہ ہوندے نے انہاں واسطے کفارہ بن جاندے نے. دعا کرو اللہ پاک صغیرہ کبیرہ چھوٹے وڈے نویں پرانے گناہاں نو اللہ پاک جمعے دی برکت دے نال اللہ پاک معاف فرمائے. اللہ گناہاں نو نیکیاں اندر تبدیل فرمائے. میں انشاءاللہ کوشش کرانگا آج دے خطبہ جمعۃ المبارک اندر قرآن و حدیث دی روشنی اندر سیدنا داؤد علیہ السلام دے بیٹے حضرت سیدنا سلیمان علیہ السلام دا تذکرہ جو اللہ پاک نے قرآن پاک دیاں ایتاں بنائیاں انشاءاللہ بیان کرن دا ارادہ رکھنا. دعا فرماؤ اللہ پاک قرآن و سنت دے عین مطابق مینوں حق سچ بیان کرن دی رب سونا توفیق عطا فرمائے. سنا کے اللہ پاک سانو عقیدہ توحید سمجھن دی رب توفیق دے. اللہ پاک پہلے مینوں پھر تیانوں عمل پیرا ہون دی رب سونا توفیق عطا فرمائے. سیدنا داؤد علیہ السلام زبور دی جدو تلاوت کریا کردے سن تے پرندے رک جاندے پہاڑ ہلنا شروع ہو جاندے. اتنی خوبصورت اللہ پاک نے حضرت داؤد علیہ السلام نو آواز عطا فرمائی. اللہ اکبر کبیرہ. باپ بھی نبی بیٹا بھی رب دا نبی. پھر اللہ پاک دی ذات نے حضرت داؤد علیہ السلام اور حضرت سیدنا سلیمان علیہ السلام اللہ پاک نے بڑیاں عزتاں شاناں تے شوکتاں نال نوازیا. ہوئے رب دا نبی تے عزتاں والا رفتاں والا نہ ہوئے کتھے لکھے ہے. حضرت سلیمان علیہ السلام نو اللہ پاک دی ذات نے کتے لویا جس طرح اسی کو کپڑا روئی بڑی آسانی دل اپنے ہاتھ وچ لے لینے. حضرت داؤد علیہ السلام تے حضرت سلیمان علیہ السلام لوہے دے نال اس طرح لوہے نو اللہ پاک نے انہاں دے تابع کر دیتا ہے. تانبے نو بھی رب نے انہاں دے تابع کر دیتا ہے. داتاں نو مروڑ کے اوزار بنانا انہاں واسطے بڑا آسان کام سی. اور پھر اللہ پاک دی ذات نے حضرت سلیمان علیہ السلام نو پرندیاں دیاں بولیاں دا علم سکھایا. پھر جنات نو اللہ پاک دی ذات نے سیدنا سلیمان علیہ السلام دے تابع کیتا ہے. ہواواں نو کیتے تابع کیتا ہے. جیڑا سفر دوواں تیناں مہینیاں دا ہوندا حضرت داؤد علیہ السلام صبح دن چڑھ دیاں چند منٹاں دی اندر 2 مہینیاں دی مسافر جنہ سفر چند منٹاں دی اندر کر لیا کردے سن. اے عظمتاں تے کنے دتیاں نے اللہ نے عطا فرمائیاں. کیتے حشرات الارض کیڑیاں مکوڑیاں دیاں زباناں دا علم اللہ پاک نے حضرت داؤد علیہ السلام نو عطا فرمایا. اور پھر ایک انہاں نے دعا بھی کی تھی کہ عرشاں والیا پھر ہر نبی دی دعا اللہ قبول کر دینے. حضرت سلیمان علیہ السلام نے کوئی دعا کی تھی اللہ جی مینو ایسی بادشاہت ایسی حکمرانی عطا کرو کہ میرے تو بعد ایہو جی حکمرانی کسے نو نصیب ہی نہ ہوئے. 4 بندے دنیا تے ایسے گزرے نے کہ جنہاں نے پوری دنیا دے اتے حکمرانی کی تھی. جے دے وچوں 2 اللہ والے نے تے 2 جڑے نے رب دے نافرمان نے. آل ورلڈ دے اتے حکومت کرنے والے 4 بندے گزرے. پہلے نمبر تے بخت نصر پوری دنیا تے بادشاہت کرنے والا. دوسرے نمبر تے نمرود. اور پھر کیتے ذوالقرنین تے سیدنا سلیمان علیہ السلام پوری دنیا دی اتے حکمرانی کی تھی. اللہ سونے اگے دعا کی کر دینے اے عرشاں والیا اللہ دا قرآن سنیے دعا کر دے عرشاں والیا میں تیرے کولوں بادشاہت مانگنا ایسی بادشاہت جیڑی میرے تو بعد کسے دے حصے نہ آئے. اے دعا کیتی ہے حضرت سلیمان نبی نے. انہاں دا ہن باپ بھی نبی ہے بیٹا بھی نبی ہے. رب نے نبی بھی بنایا ہے شریعت بھی عطا کیتی ہے زبور دا اگے علم بھی عطا کیتا ہے تے رب نے بادشاہت بھی عطا فرمائی ہے. انج سمجھ لو
رب نے شریعت بھی دیتی تے رب نے حکمرانی بھی دیتی، مصلی بھی دیتا، منبر بھی دیتا، نبوت بھی دیتی، تے پھر رب نے حکمرانی تے بادشاہت بھی عطا کی تھی۔ آئیے ذرا توجہ فرمائیے، حضرت سلیمان نبی پچھلے جمعے اندر میں بیان کیتا سی مختصر کہ نبی سلیمان علیہ السلام نے دعا کی تھی کہ اللہ کے دعا کی تھی، ہاتھ چکے تے دعا کی تھی آندے نے اللہ فرماندے نے رب اغفر لی وَهَبْ لِي مُلْكًا لَا يَنبَغِي لِأَحَدٍ مِّن بَعْدِي، اے عرشاں والیاں مینوں معاف کر دے، بخش دے۔ وَهَبْ لِي مُلْكًا لَا يَنبَغِي لِأَحَدٍ مِّن بَعْدِي، عرشاں والیاں مینوں ایسی حکمرانی عطا کرنا، پوری دنیا دی حکمرانی جڑی میرے تو بعد کسے دے حصے اندر نہ آوے۔ نبی سلیمان نے دعا کیتی ہے، اللہ نے قبول کیتی ہے، رب نے قبول کر کے نبی سلیمان دی دعا نو قرآن دیاں ایتاں بنا کے محمد پاک دے سینے تے نازل کر دیتے، رہندی دنیا واسطے قرآن بنا دیتے۔ اللہ اکبر کبیر ہے۔ تفاسیر اندر میں پڑھیا، بعد کہندے نے 13 سال دی عمر اندر، بعد کہندے نے 17 سال دی عمر اندر اللہ پاک دی ذات نے سیدنا سلیمان علیہ السلام نو حکمرانی بادشاہت عطا فرمائی۔ 40 سال حضرت سلیمان نبی دیاں حکومتاں بادشاہاں رہیاں، سدا بادشاہی میرے رب دیئے۔ اللہ اکبر کبیر۔ آج لوکی کرسی دا کر کے کی کچھ نہیں کر دے، ادھر ویکھ لے رب کولوں کرسی منگی ہے، رب کولوں بادشاہت منگی، رب کولوں حکومت منگی ہے، رب نے نبی دی دعا نو قبول کر کے 40 سال اللہ پاک دی ذات نے پوری دنیا دی حکمرانی نبی سلیمان نو دے دیتی ہے۔ اللہ اکبر کبیر۔ آئیے سورہ نمل اندر ہوندے اللہ پاک دی ذات نے سیدنا سلیمان نبی نو اللہ پاک دی ذات نے نبی داؤد علیہ السلام دا وارث بنایا تے قرآن کی اندے فرمایا وَلَقَدْ آتَيْنَا داؤد وَسُلَيْمَانَ عِلْمًا۔ اللہ پاک دی ذات نے فرمایا اسی نبی داؤد نو تے نبی سلیمان علیہ السلام نو علم عطا کیتا ہے تے دوہاں جانیاں نے کیا کیا، باپ تے بیٹے نے، داؤد نبی تے سلیمان نبی نے۔ وَقَالَ الْحَمْدُ لِلَّهِ الَّذِي فَضَّلَنَا عَلَى كَثِيرٍ مِّنْ عِبَادِهِ الْمُؤْمِنِينَ۔ رب نے علم عطا کیتے، بادشاہت عطا کیتی ہے تے رب دیاں حمداں سناواں بیان کیتیاں، رب دیاں تعریفاں بیان کیتیاں۔ اگے اللہ دا قرآن کی اندے اللہ فرماندے نے اسی سلیمان نو وارث بنایا نبی داؤد، وَوَرِثَ سُلَيْمَانُ داؤد، اسی وارث بنایا نبی سلیمان نو نبی داؤد۔ ایتھے میں ایک عرض کرنا چاہواں گا، یاد رکھیے نبی کائنات جناب محمد، ذرا کہہ دو صلی اللہ علیہ وسلم، نبی پاک علیہ السلام نے فرمایا نبی دی وراثت درہم و دینار نہیں، مربع تے قلے تے جائیداد نہیں، بلکہ نبی دی وارث علم ہویا کر دے۔ اللہ پاک دی ذات نے داؤد علیہ السلام دی شریعت دا وارث، نبی داؤد علیہ السلام دی نبوت دا وارث، نبی داؤد علیہ السلام دے علم دا وارث اللہ پاک دی ذات نے نبی سلیمان علیہ السلام نو بنایا تے قرآن اندے وَوَرِثَ سُلَيْمَانُ داؤد وَقَالَ يَا أَيُّهَا النَّاسُ عُلِّمْنَا مَنطِقَ
کالطیر وَأُوتِنَا مِن كُلِّ شَيْءٍ۔ اللہ فرماندے نے اے لوگو اسی انہاں نو سکھا دیتیاں پرندیاں دیاں بولیاں سکھا دیتیاں نا نبی داؤد نو تے نبی سلیمان علیہ السلام نو وَأُوتِنَا مِن كُلِّ شَيْءٍ۔ اللہ فرماندے نے ضرورت دیاں ہر چیزاں اسی انہاں نو عطا کیتیاں نا اِنَّ هَذَا لَهُوَ الْفَضْلُ الْمُبِينُ۔ اے اللہ دا واضح فضل رب جدے تے چاوے کر دینا فرمایا وَحُشِرَ لِسُلَيْمَانَ جُنُودَهُ مِنَ الْجِنِّ وَالْإِنسِ وَالطَّيْرِ فَهُمْ يُوزَعُونَ۔ اللہ فرماندے نے اسی جنہ دے لشکر انسانہ دے لشکر چرندیاں تے پرندیاں دے لشکر نبی سلیمان دے تابع کر دیتے نا اللہ اکبر کبیر۔ ایک دن جناب بارش منگن واسطے اللہ دے نبی حضرت سلیمان نبی نے بارش منگن واسطے می منگن واسطے اے جناب اپنی بستی تو باہر نکلے قوم قبیلے دے لوگ نال اللہ دے نبی جا رہے نے تے دعا نہیں منگی ہاتھ نہیں اجے چکے تے اسے طرح واپس آن لگے نا تے صحابیاں نے پوچھیا ساتھیاں رفیقہ نے پوچھیا اللہ دے نبی جی تسی بارش منگن واسطے جا رہے ہو اے آسمان تو بدل آگئے می وس پیندے تے ساتھی پوچھ دینے اللہ دے نبی تسی تے اجے ہاتھ بھی نہیں چکے دعا بھی نہیں منگی رب نے می پا دیتے اللہ اکبر کبیرہ سی البخاری اندر ہوندے ایک کیڑی ہے انہیں اپنی دو میں لتا چکیاں نے تے رب اگے دعا کی کر دیئے آندھی عرشاں والیا نبی سلیمان بھی تیرے کڑو می منگن واسطے آ رہے نا اسی بھی تیری چھوٹی جی مخلوق ہیں سانو بھی می دیاں ضرورتاں نے بارش دیاں ضرورتاں نے عرشاں والیا می پا دینا اللہ پاک دی ذات نے بارش پا دیتی ہے چیونٹی تے کیڑی دی رب نے سن لینا اللہ اکبر کبیرہ پھر کہن والا بڑی محبت نال کہیں دے ایدر ذرا توجہ کرو نا اٹھ ویکھ تے رکھ قرآن اگے اٹھ ویکھ تے رکھ قرآن اگے کیڑی رنی رب رحمان اگے انہیں عرض نکی تھی واسطہ نہیں پایا صدقے نہیں پائے نا اللہ اکبر کبیرہ اورا پرا وسیلے تلاش نہیں کیتے وہ کیڑی نے منگیا ڈائریکٹ رب کڑوں منگیا وے وہ بارشاں پون والا کون اللہ کلہ کیڑی نو پدے می پون والا اللہ اکبر کبیرہ ہے چھوٹی جی مخلوق ہے رب کڑوں می منگے ہے رب نے بارشاں پا دیتیاں نے نا اللہ اکبر کبیرہ او کیڑی رنی ہے رب رحمان اگے انہیں عرض نکی تھی سلیمان اگے کو لا الہ الا اللہ ایک وقت ایسا بھی آیا رب دا قرآن کہیں گے حضرت نبی سلیمان علیہ السلام جا رہے نا چیونٹیاں دی وادی اندر وادی نمل اندر جا رہے نا اللہ دے نبی جا رہے نے تے کیڑیاں جمانے تے ایک جیڑی کیڑی ہے کیڑیاں دی سردار جیڑی ہے اے مخاطب ہو کے ساریاں کیڑیاں نو کی آمدی ہے رب نو کیڑی دے جملے اینے پسند آئے رب نے اے دے نام دی سورت دی قرآن پاک اندر نازل کر دیتی ہے اے کیڑی کی آندی ہے اپنی چیونٹیاں نو مخاطب ہو کے کہیں دی ہے اے چیونٹیوں کیڑیوں جلدی نال اپنیاں بلّاں تے سراغاں مکان اندر داخل ہو جاؤ نا کیتے نبی سلیمان دا لشکر گزرے کزی اسی پیران تھلے آکے مدیاں نہ جائیے اللہ اکبر کبیرہ تے قرآن آندے حتی
حتی اذا اتوا علی واد النمل قالت نملۃ یا ایھا النمل ادخلوا مساکنکم حتی اذا اتوا علی واد النملۃ اللہ دے نبی وادی نمل دے وچوں گزرے نا تے کیڑیاں دی سردار کی آندی ہے قالت نملۃ یا ایھا النمل ادخلوا مساکنکم اے چیونٹیو اپنیاں بلاں تے اندر داخل ہو جاؤ نا لا یحتمنکم سلیمان وجنودہ اور کیتے نبی سلیمان تے او دا لشکر تانو مد نہ دے کیڑی کیڑیاں دی کنی خیر خواہ ہے کنہ انہوں احساس ہے تے آج پنڈا تھاواں دے لڑائیاں چگڑے فساد قتل و غارت پتا کرو نا 3-4 پچھلیاں پیڑیاں بھول لو تے پتا چل دے انہاں دا باپ ایک ہی ہے ایتھے سگا پرا پرا دا دشمن بنے ہیں پوت باپ دے دوالے باپ پتر دے دوالے ایدر ویک لے چیونٹیو اے مخاطب ہو کے کی کہہ رہی ہے احساس دیکھ لو کتنا ہے لا یغتمنکم اور جلدی نال اپنی بلاں دے وچ داخل ہو جاؤ نا کیتے نبی سلیمان تے او دا لشکر توانو مد نہ دے کیتے مرنا چاہیے وَهُمْ لَا يَشْعُرُونَ عزیزہ چھوڑیاں جی ہم تے انہوں نے کہنا کو پتا چلنے ہیں انہوں نے پتا نہ چلے تے اسی مر جاوانگے تے اللہ پاک دی ذات نے یہ باتاں کیڑی دیاں نبی سلیمان دے کنہ تک پہنچائیاں نا تے نبی سلیمان نے باتاں کیڑی دیاں سنیاں تے نبی مسکرا پینا اللہ اکبر کبیرہ فتبسم ضاحکا من قولہ واہ قرآن میں تیری عظمت تو قربان جاواں قرآن آندہ نبی سلیمان نے کیڑی دیاں باتاں سنیاں نبی سلیمان مسکرا پہ فتبسم ضاحکا من قولہ نبی سلیمان نے تبسم فرمایا تے پھر رب دے اگے دعا کی تھی ہے ہم دینے وقال رب اوزعنی ان اشکر نعمتک التی انعمت علی وعلی والدی وان اعمل صالحا ترضاہ وادخلنی برحمتک فی عبادک الصالحین ہاتھ چوک لے تے اکھاں جان سونے رب نال کالا ملائیاں عرشاں والیا میں تیرا شکر ادا کیوں نہ کراں ربا منو توفیق عطا کر دے رب اوزعنی عرشاں والیا منو توفیق دینا ان اشکر نعمتک التی اللہ جی جیڑیاں نعمتاں تسی میرے تے کیتیاں نے میں انہاں نعمتاں دا تیرے کولو شکر ادا کرانا وعلا والدیہ تے جیڑیاں نعمتاں تو میرے والدین تے کیتیاں نے اللہ سمینو تیانو بھی کلمہ تشکر عطا فرما دے رب دا شکر کرن دی رب توفیق عطا کر دے اے اللہ پاک دے کولوں دعا کر دینے تے نالے کہنے نے وَأَنْ أَعْمَلَ صَالِحًا تَرْضَاهُ عرشاں والیا مینو نیک کم کرم دی توفیق دے کہ جیڑا تو میرے تے راضی ہو جائے وَأَدْخِلْنِي بِرَحْمَتِكَ تے عرشاں والیا تو مینو اپنی رحمت نال عبادک الصالحین عرشاں والیا تو اپنی رحمت نال منو اپنے نیک بندیاں دے وچوں شامل کر لینا تھوڑا جیا اگے گئے نا ایتھے نبی سلیمان علیہ السلام نے حاضری لگائی ہے رجسٹر حاضری والا کڑی ہے اللہ دا نبی حاضریاں لگان لگے نے کیتے جنہ دی کیتے انسانہ دی کیتے پرندیاں دی حاضریاں لائیاں نا حاضری لگان دیاں ایک پرندہ
جنوں آکھیا جاندا ہد ہد جیدا تذکرہ رب نے قرآن دیاں ایتاں بنائیاں نے حاضری لگائی ہے تے ہد ہد پرندہ نبی نو نظر نہیں آیا پتہ کی چلیا کہ نبی نو علم غیب نہیں تے ہن اللہ دے نبی سلیمان نے حاضری لگائی ہے تے رب دا قرآن کی آمد ہے وَتَفَقَّدَ الطَّيْرَ فَقَالَ مَا لِيَ لَا أَرَىٰ الْهُدْهُدْ اللہ دا نبی کہہ رہے ہیں مَا لِيَ لَا أَرَىٰ الْهُدْهُدْ کی گل مینوں ہدہد نظر نہیں آ رہا ام کان من الغائبین ایک ہی دے حدود غیب تے نہیں ہو گیا اللہ تے نبی نے حاضری لگائی ہے سجے تے کھپے ویندے نے حدود نظر نہیں آ رہا تے کدے غیب ہو گیا تے نبی غصے اندر آئے نا ہم دے کینے اللہ عذبنہو عذابن شدیدن اے من جدوں آ گیا تے میں نو سخت عذاب دیاں گا انو پھینٹی لاواں گا انج سمجھ لو پنجابی زبان اندر اے آ گیا تیری میں چھترول کرانگا او لعذبہن یا میں انو ذبح کر دیاں گا او لیاتینی بسلطان مبین یا او کوئی عذر بیان کرے تے پھر انہوں چھٹکارا مل سکتا ہے اللہ اکبر کبیرہ تفسیر اندر میں پڑھے آئے ہد پرندہ آئے انہوں پتا چلیا کہ نبی سلیمان غصے اندر نے انہیں جناب آکے اپنا سر نبی سلیمان دے پیروں وچ رکھ دیندا ہے نبی سلیمان کی آمدے نا سلیمان نبی نے دی ول ویکھی ہے تے ہد پرندہ ڈردا بولیا آمدے اللہ تے نبی جی میری گل سن لو نا میں تواڈے کول بڑیاں اچھیاں ڈیریاں لے کے آیا ہاں او ڈیریاں لے کے آیا جیدا تانوں علم کوئی نہیں تے رب دے قرآن نے کیا کیا ہے فَمَقَسَ غَيْرَ بَعِيدٍ فَقَالَ أَخَذْتُ بِمَا لَمْ تُحِطْ بِهِ وَجِئْتُكَ مِنْ سَبَإٍ بِنَبَإٍ يَقِينٍ میں تواڈے کول قوم سبا دی خبر لے کے آیا ہاں ہن پتہ ہے چلیا کہ نبی نو اس بات دا علم نہیں آندے نے نبی نبا دے وچوں نہیں نبی نو اتنی دیر تک علم نہیں جب تک رب وحی نہ کر دے اللہ اکبر تے ہد کی آندے اللہ دے نبی جی میرے کول قوم سبا دیاں خبراں نے تے اللہ دے نبی سلیمان نے فرمایا خود دس دے زینا آمدہ کی ہے انی وجدت مرات تملکہم میں ہوتے ویکھ کے آیا ہاں کہ او لوگ جیڑے نے اونا نے ایک عورت جیڑی ہے ملکہ بلقیس نامی عورت ہوتے حکومت بھئی کر دی ہے اونا دی ملکہ ہے نبی سلیمان علیہ السلام جی دے کٹیلے تے رکے نا قوم سبا تے کو ہد پرندہ آیا ہے ایک اے ہد ہے تے نبی سلیمان علیہ السلام نو اے دے نال پیار بڑا ہے تے اللہ دے نبی جدوں امن نماز دا وقت ہوندا نبی سلیمان علیہ السلام دا انجینئر ہد انہوں کہندے نا اے جڑی جگہ ہے اے دے مینوں ویکھ کے دسنا پانی دی گہرائی کنی ہے پانی کڑواتے نہیں کہ پانی مٹھا ہے اے نبی سلیمان دا انجینئر ہے انہیں جناب چونج مارنی اللہ پاک دی ذات نے علم عطا کیتا سی پھر نبی سلیمان علیہ السلام نے جنہاں نو حکم دینا اوتھے بور کیتا جانا پانی نال وضو کر کے نماز پڑھنی عبادت کرنی نا نبی سلیمان علیہ السلام نے ویکھیا خود نظر نہیں آیا ایک قوم سبا دے کو ہد اے نبی سلیمان دے انہیں آکھیا میں تینوں ایک ایسی چیز دی خبر نہ دیا جڑی تیرے واسطے بڑی عجیب و غریب ہے یہ جناب ہد قوم سبا وال لے کے گیا ساریاں چیزاں جیڑیاں نے جو کچھ ویکھی ہے جو محسوس کیتا ہے
نبی سلیمان علیہ السلام نو آن کے دسیا نا آمدہ کی انی وجدت مرات تملکہم وَأُوتِيَتْ مِنْ كُلِّ شَيْءٍ وَلَهَا عَرْشٌ عَظِيمٌ۔ اے اللہ دے نبی سلیمان جی او جیڑی عورت ہے او دا تخت بڑا عظیم شان ہے۔ میں تفسیر اندر پڑھے ہے کہ جیڑا او دا تخت ہے او تخت 80 ہاتھ جیڑا لمبا ہے 40 ہاتھ چوڑا ہے۔ او دے سجے تے کھبے جڑے روشندان ہے 360 روشندان سجے 360 روشندان کھبے سن۔ اللہ اکبر کبیرہ دے درمیان تے سینٹر دے اندر اے دا بڑا جناب عظیم و شان ایک ممبر ہے جے دے اتے بیعہ کر دیئے اے دی کرسی ہے تے 7 پردے جڑے دے سجے کھبے تے اگے تے پیچھے 4 چفیرے لگے نے۔ اللہ اکبر کبیرہ ہود نے سارا واقعہ نبی سلیمان علیہ السلام نو سنایا نا تے اگوں کی آندے نے وجدتها وقومها۔ اے اللہ دے نبی جیڑی چیز نے میں نو تعجب دے اندر پا دیتے حیران تے پریشان کر دیتے وجدتها وقومها يسجدون للشمس من دون الله وزين لهم الشيطان أعمالهم فصدهم عن السبيل فهم لا يهتدون۔ اے اللہ دے نبی اور رب نو چھڑ کے تے سورج دی پوجا کر دینے شیطان نے انہاں نو مزین کر دیتا ہے تے شیطان جیڑے انہاں نو ہدایت وال اون نہیں جے دیندا انی بات کیتی ہے تے نبی سلیمان کی آمدن اچھا ہود تے اے تے دسنا پھر عبادت کیدی کرنی چاہیے ادھر ذرا دھیان نال سن لینا انہیں کو سر والا پرندے انہوں شرک وارا نہیں تے مولوی تو 7 فلالیاں پگاں بن دے 20 کلو دی پگ سر تے رکھنے 8-15 کلو دا سر تے تو رب نال شرک کر رہے ہیں تے ویکھ لینا ہود نو رب نال شرک وارا نہیں کھاد۔ اچھا ہود اے تے دسنا پھر عبادت کیدی کرنی چاہی دیئے تے پرندہ کی آمدے اللہ یسجد للہ عبادت اللہ دی کرنی چاہی دیئے اللہ یسجد للہ۔ اب میں صدقے جاواں قرآن تو خدا دی قسم جنہ قرآن تو مٹھے شیب دا ڈرام بھی مٹھا نہیں اور قرآن پڑھئے ایمان ود جاندے عرشان والیا جدو موت آوے قرآن پڑھ دیا موت آئے نا تے ہود پرندہ کی آمدے اللہ یسجد للہ الذی یخرج الخبأ فی السماوات والارض ویعلم وما تخفون وما تعلنون۔ ہودہ پرندہ کہندے عبادت اللہ تھی کرنی ہے جنہوں پتہ ہے آسمان تے زمین اندر کی ہے سانو تے ہوئی پتہ چلے گا جڑا رب ظاہر کر دے گا وہ جڑا رب ظاہر بھی جان دے تے باطن بھی جان دے او دی عبادت کرنی چاہی دی ہے۔ حضرت نبی سلیمان علیہ السلام نے آکھی ہے فرمان دے نے میں ہونی نو چیک کرنا ہے ایک ہی تے میرے نال جھوٹ تے نہیں بول دے تے اللہ دے نبی سلیمان علیہ السلام نے کی کیتے ہیں آندے کی نے اللہ لا الہ الا هو رب العرش العظیم قال سننظر اتصدقت ام کنت من الکاذبین۔ اے کیتے ہود جھوٹ تے نہیں
بولدا اذهب بکتابی ھذا فالقیہ الیہم ثم تولى عنهم فانظر ماذا يرجعون قالت یا ایھا الملأ انی القی الی کتاب کریم انہ من سلیمان وانہ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ دے نبی سلیمان علیہ السلام نے خط لکھی ہے تے ہدہد نو پکڑایا ہے۔ ہدہد اس طرح کرنا اے خط لے جا تے ملکہ نو دے دینا تے پھر اوتے چھپ کے ویکھی نا اے خط پڑھ دے تے کی کر دینا۔ ادھر ہن ذرا توجہ میرے ول کریا جے، میں تفسیر اندر پڑھیا ہے اے جڑی ملکہ بلقیس انہیں جناب 600 عورتاں اے دی خدمت واسطے سن، 600 عورتاں تے 1300 وزیر تے مشیر سن۔ اللہ اکبر کبیرہ۔ ہدہد نے خط پکڑے نبی سلیمان علیہ السلام دا تے ادھروں جناب ایک روشن دان تو کمرے تے اندر داخل ہویا نا تے ادھر ملکہ بلقیس ستی ہے، او دے سینے تے جا کے چٹھی رکھ دیتی ہے تے پھر جا کے روشن دان چ بہ جاندا ہے۔ ایدی اکھ کھلی ہے، اکھ کھلی تے ویندی کی ہے خط ویکھی ہے تے حرام تے پریشان رہ گئی ہے۔ انی مضبوط سیکورٹی ہے، انی سخت سیکورٹی ہے، اے خط کون رکھ کے چلا گیا ہے تے اے دی نظر بھی اس روشن دان وال پئی ہے تے ہدہد پرندہ سارا منظر پیا دیکھ دے ہے۔ اے ملکہ بلقیس نے خط جدوں پڑھنا شروع کیتا تے خط اندر کی لکھیا ہے، رب دا قرآن کی آمد ہے انہو من سلیمان و انہو بسم اللہ الرحمن الرحیم اللہ تعالی علی واتونی مسلمین۔ اللہ نے نبی نے خط اندر بسم اللہ الرحمن الرحیم لکھی ہے۔ یاد رکھو نا سب تو پہلا بسم اللہ اگر کسی نے لکھی ہے تے پڑھی ہے تے نبی سلیمان نے لکھی تے پڑھی ہے۔ ایک خط دے اندر جدوں بسم اللہ لکھی اینے پڑھے ہے، حرام تے پریشان رہ گئی ہے۔ خط دی ابتدا بڑی پیارے نام تو ہے تے آندھی کی ہے، اپنے درباریاں نو بلایا ہے، اپنے وزیراں تے مشیراں نو اکٹھیاں کر لیا ہے تے آندھی کی ہے قالت یا ایھا الملأ افتونی فی امری ما کنت قاطعۃ امرا حتی تشہدون قالوا نحن اولو قوۃ و اولو باس شدید۔ درباریاں نو بلا کے آندھی ہے میں تواڈے نال مشورہ کرنا چاہنی ہاں، امینو خط آیا ہے کہ تسی فوراً میرے وال آ جاؤ نا متی تے فرما بردار ہو کے تواڈا مشورہ کی ہے تے درباری کی آمدے نے اے جناب وزیر تے مشیر کی آمدے نے آندے نے قالو نحن اولو قوہ اسی بڑی طاقتور جماعت ہیں۔ اکیا کی آمدے نے وَأُولُو بَاسٍ شَدِید اسی بڑے جنگ جو ہیں، اگر لڑائی کرن دا موقع ملیا تے لڑائی بھی کر لوانگے۔ اگر رب دے قرآن نے نقشہ کھچیا ہے وَالْأَمْرُ إِلَيْكَ فَانْظُرِي مَاذَا تَأْمُرِينَ۔ باقی ملکہ جی جویں تہاڈا آرڈر ہوئے گا اسی اوویں کر لواਂਗੇ۔ قالت ان الملک اذا دخلوا قرية افسدوها وجعلوا عزت اهلها اذلة وكذلك يفعلون۔ یہ کہندی ہے کہ اس وقت اگر کسی جناب بستی دے اندر بادشاہ داخل ہو جاندا اوتھے فساد برپا کر دینا، عزت والے لوگاں نو ذلت دا منہ کھانی پیندی ہے۔ تے یاد رکھ لو اینے کی کیتا ہے، مشورہ کیتا ہے، ذہن دے اندر ایک سکیم توڑائی ہے۔ 500 سونے دیاں اٹاں لئیاں نے تے 500 لڑکے تے 500 لڑکیاں لئیاں نے تحفے دے طور تے۔ نبی
نبی سلیمان وال پہ دیندی ہے نال قاصد بھی بھیج دیتا ہے ادھروں قاصد آیا نا 500 جناب سونے دیاں اٹاں لے کے 1000 لڑکے تے لڑکیاں لے کے نبی سلیمان علیہ السلام تخت دے بیٹھے نے کیتے جناب جنات دے لشکر نے کیتے جناب انسانات دے لشکر نے کیتے پرندے نے اللہ اکبر کبیر ہے اے جدوں جناب قاصد اوتھے پہنچ دے انہاں نے جدوں اے سونے دیاں اٹاں پیش کیتیاں تحفے دے طور تے ملکہ بلقیس کی آندی ہے اگر تے انہیں تحفہ قبول کر لیا پھر اسی او دن لڑائی کران گی اگر انہیں ساڈا تحفہ قبول نہ کیتا یقیناً او بڑی اونچی شخصیت دا مالک ہے وہ کوئی عام آدمی نہیں وہ بڑا عزتاں والا ہوئے گا اللہ دے نبی سلیمان علیہ السلام نو تحفہ دیتا جاندا ہے نا تے نبی سلیمان علیہ السلام نے کی کیتا قرآن ہم دے فلما جاء سلیمان قال اتمدوننی بمال فما آتانی اللہ خیر مما آتاکم بل انتم بہدیتکم تفرحون اللہ دے نبی فرمان دے نے جیڑا مال تسی مینو دے رہے ہو اے دے نالوں بہتر مال مینو میرے اللہ نے عطا کر دیتا ہے جاؤ اپنا مال لے جاؤ اپنا سونا چاندی چکو تے لے جاؤ نا اگر تسی ہن واپس میرے وال نہ آئے تے یاد رکھ لو نا میں ایسے لشکر لے کے تواڈے تے حملہ کرانگا جیڑیاں مخلوقات تواڈے وہم و گمان اندر بھی نہیں ہون گیاں تے رب دا قرآن کی آمد ہے اللہ دے نبی سلیمان فرماندے نے ارجی الیہم فلناتینہم بجنود اللہ قبل لہم بہا ولنخرجنہم منہا اذلۃ وہم صاغرون ادھر جنہوں رپورٹاں ملکہ بلقیس کو پہنچیاں قاصد آیا ہے ساریاں گلاں دسیاں نے تے ملکہ بلقیس نے اعلان کیتا نا آؤ سارے جناب اس وادی ول جائیے نا یہ جڑا حکم آ گیا ہے یہ ہن جناب 2 مہینیاں دی مسافت دا جناب سفر ہے ادھروں سفر شروع کر دیتے ہجے جناب 3-4 میل دور نے تے نبی سلیمان علیہ السلام نے کی فرمایا ہے آمدے نے کوئی ایسا بندہ ہوئے جیڑا جناب او دا تخت لے آکے میرے سامنے رکھ دینا تے جناب ایک جن نے جدا نام افریت ہے آندہ کی اللہ دے نبی جی اے تخت میں لے کے آوانگا چند منٹاں دی اندر لے کے آوانگا تے قرآن نے نقشہ کھیچیا قرآن کی آمد ہے فرمایا قال افریت من الجن انا آتی کا من قبل ان تقوم من مقامک و انی علیہ لقوی امین اللہ دے نبی جی میں چند منٹاں دی اندر چند کڑیاں دی اندر میں تخت لیا کے تواڈے سامنے رکھ دیاں گا اللہ دے نبی سلیمان نے کی فرمایا ہے آندے نے اس تو بھی جلدی چاہی دے تے قرآن کی آندے تفاسیر اندر لکھی ہے مورخین مفسرین نے لکھی ہے ایک اللہ دا ولی ہے جدا نام آصف بن برخیہ آصف بن برخیہ تو رات دے زبور دا حافظ ہے اللہ والے رب دا ولی ہے کہنا گا اللہ دے نبی جی یہ ذمہ داری مینوں دیو نا ایک کام میں کرا اللہ دے نبی سلیمان فرماندے نے تو کنی کو دیر چلے کے آئیں گا آندے نے اکھ بند کرو کھلن تو پہلا اکھ چپکن تو پہلا یہ تخت تو آڑے سامنے ہوئے گا اتھے میں روکے کے بعد کہاں گا یاد رکھ لو کہ جیڑی کرامت دے وچ ہاتھ ولی دا ہوندا تے قدرت عرش والے خدا دی ہوندی ہے تے معجزے دی اندر ہاتھ نبی دا ہوندا تے قدرت اللہ پاک دی ہوندی ہے تے مفسرین فرماندے نے اس جناب آصف بن برخیہ نے چند کلمات دے نال رب دے اگے دعا کیتی نا تے اے اسم اعظم دا وظیفہ کیتا ہے
اسم اعظم دا وظیفہ نبی پاک دی حدیث پاک یاد آئی. نبی پاک نے فرمایا جیڑا بندہ اسم اعظم دے نال رب کولوں دعا کر دے اللہ پاک دی ذات دی دعا کدے رد نہیں کر دی. تے آصف بن برکیہ جیڑا اللہ دا ولی ہے دعا کی کیتی ہے یا ذل جلال والاکرام یا الہنا و الہ کل شیء الہ واحد لا الہ الا انت ائتنی بعرشہا. اے جناب اسم اعظم نال دعا کیتی ہے تے رب دا قرآن کی حمد ہے. اللہ فرماندے نے قال الذی عنده علم من الکتاب انا وآتیک من قبل ان یرتد الیک طرفک فلما رآہ مستقرا عنده. انہیں نبی سلیمان علیہ السلام نے آنکھ بند کی تھی ہے آنکھ کھلی ہے تے تخت ملکہ بلقیس دا سامنے پایا نا تے اللہ دے نبی نے جناب ویکھیا تخت ویکھیا تے رب ول رجوع کیتا نا تے رب دے قرآن نے کی کیا وے قال ھذا من فضل ربی اے میرے اللہ دا فضل اے میرے اللہ دیاں مہربانیاں نے کمال میرے اللہ دے. آگے فرمایا لیبلونی اشکر ام اکفر ومن شکر فانما یشکر لنفسہ ومن کفر فان ربی غنی کریم. نبی سلیمان کہندے نے میں اللہ دا شکر ادا کیوں نہ کراں جس رب نے میرے تے انیاں مہربانیاں کیتیاں نے رب دا شکر کیتا نا. اللہ اکبر کبیر ہے تے قرآن کی حمد ہے. نبی سلیمان علیہ السلام نے تخت ویکھیا نا تے تخت دے اندر بڑے قیمتی نگ تے ہیرے تے جواہرات تے موتی جڑے ہوئے نے. نبی سلیمان فرماندے نے اس طرح کرو نا دے اندر کوئی کمی پیشی کر دیو نا کالے دی جگہ تے چٹا موتی لا دیو چٹے دی جگہ تے کالا لا دیو اے دی تبدیلی کر دیو نا تے جدوں ملکہ بلقیس آئے گی میں ویکھنا چاہنا ہوں کنی کو سمجھدار ہے اپنے تخت نو پہچان دی یا نہیں پہچان دی. تے رب دا قرآن کی حمد قال نکرو اینو بدل دیو نا لہا عرشہا ننظرو اتہتدی ام تکونو من اللذین لا یہتدو. اے اپنے تخت نو پہچان دی یا نہیں پہچان دی. ادھر ان ملکہ بلقیس آن والی ہے تے جنہ نے کیا کہ اللہ دے نبی سلیمان جی اے جڑی ملکہ بلقیس اے دے پیر کھوتے دینے گدے دینے. ایک اور تفسیر دے اندر لکھیا ہے کہ اے دے پیران دے نیچے نا پچھلی سائڈ تے کھور سان تے بعد نے لکھیا ہے کہ جن کہہ رہے اللہ دے نبی اے دے پیر گدے دینے تے نبی سلیمان علیہ السلام نے کی کیتا ہے طاقت رکھی ہے وچ پانی ہے تے پانی دی اوپر شیشہ لگا دیتے ہیں. اے ہن آئی ہے نبی سلیمان نے پوچھیا اے جڑا تخت ہے اے تیرا ہی ہے تے اگوں کی آندی ہے لگدا تے میرا ہی ہے جے میرا نہیں تے پھر میرے تخت دے وانگو لگدا ہے او دے مثل ہے او دے جیسا محسوس ہوندے ہے. اللہ اکبر کبیر تے نبی سلیمان علیہ السلام دے کوشش دعائی نے نبی سلیمان علیہ السلام نے فرمایا اے محل دے اندر قریب آ جا دروازے تو ننگ جانا. اینے جناب کی کیتے ہے نیچے ویکھ دیئے ہے ہن پانی دی اوپر شیشہ تے ویکھ کے آندی ہے اے تے پانی ہے تے اپنیاں پنڈلیاں تو کپڑا اتھا چک دیئے تے رب دا قرآن کی حمد ہے. قرآن حمد ہے قیل لہا دخل السرح فلما رآتہ حسبتہ لجتا وکشفت عن ساقیہا. اللہ دا قرآن کہندے انہیں پنڈلی تو کپڑا اتھا چکی آوے قال انہو سرح ممرد من قواری. تیری تو پیر رکھیا تے شیشہ تے پیر اتے آ گیا
تے نبی سلیمان علیہ السلام نے پنڈلیاں تو انہیں کپڑا اتار چکے ہے. نبی سلیمان نے ویکھیا تے بالکل دے پیر ٹھیک ہے تے جن جھوٹ بول دے سن. تے ملکہ بلقیس نے کی گل کیتی ہے, آمدی کی ہے قالت ربی انی ظلمت نفسی واسلمت مع سلیمان للہ رب العالمین. آندھی ہے میں اپنی جان تے ظلم کر دی رہی, شرک کر کے رب نال شرک کر کے اپنی جاناں تے ظلم کر دے رہے. اے اللہ دے نبی سلیمان جی اسی تواڈے نال رل کے متی تے فرما بردار ہونا چاہنے ہیں. للہ رب العالمین, جیڑا رب تواڈا ہے اوہی رب ساڈا ہے. انہیں جناب شرک تو منہ موڑ لیا ہے, عقیدہ توحید اپنا لیا ہے, انبیاء دی دعوت نو قبول کر لیا ہے. اللہ اکبر کبیر ہے. آخر میں دسنا چاہتا نبی سلیمان علیہ السلام ہے, اللہ پاک دے بڑے برگزیدہ نبی نے. ایک وقت ایسا بھی آیا ہے انہاں دے والے حضرت داؤد علیہ السلام دے کول 4 مرد آئے, آن کے کہن لگے نے اللہ دے نبی اسی فلاں بن فلاں عورت نو ویکھیے اونے کتے دے نال برائی کیتی ہے. حضرت داؤد علیہ السلام نے سوچیا کہ گواہ تے 4 پورے نے تے حکم دے دیتے ہیں کہ انہوں جناب کوڑے مارے جان گے. اللہ اکبر کبیر ہے. حضرت داؤد علیہ السلام نے اے جناب اے خط جاری کر دیتے, اے جناب امانت جاری کر دیتے, عورت دی سزا قائم کر دیتی ہے. حضرت نبی سلیمان علیہ السلام نے کی کیتے ایک جناب بستی چو باہر نکلے نا, ایک ٹیلا بنایا او دے تے بہ گئے نا, بہ کے انہاں 4 بندیاں نو بلایا, انہاں نو بلا کے آکھیا پہلے نو پوچھیا تو اے دسنا انہیں واقعی کتے نال برائی کیتی ہے, آندا جی واقعی کیتی ہے. دوجے نو بلایا اے دسنا کتے دا رنگ کہو جے ہے, اے کیندا دا رنگ سفید ہے. تیسرے نو بلایا او کیندا دا کتے دا رنگ کہو جے ہے, آندا او دا رنگ کالا ہے. تے چوتھے نو پوچھیا کیندا بھورے رنگ دا سی. تے اللہ دے نبی سلیمان علیہ السلام نے فیصلہ کیتے عورت سچی ہے اے جھوٹے نے, انہاں نو کوڑے مارے جان گے. تے جدوں جا کے کسے نے حضرت داؤد علیہ السلام نو سارا واقعہ تے ماجرا سنایا نا, نبی داؤد علیہ السلام دیاں اکھاں ڈل پئیاں تے اللہ وال نگاہاں اٹھا کے کی آمدے نے وارث سلیمان داؤد وقال یا ایھا الناس علمنا منطق الطیر واوتنا من کل شیء ان ھذا لہو الفضل المبین. اے اللہ دا فضل یہ ساڈے دے کہ اللہ پاک دی ذات نے انہاں نوں سانو علم دی دولت نال مالا مال کیتے. ایک دن نا حضرت نبی سلیمان علیہ السلام آندے عرشاں والیا میرا دل کردا ہے کہ میں تیری مخلوق دی دعوت کراں. اللہ اکبر کبیرہ. اللہ میرا دل کردا ہے میں تیری ساری مخلوق دی دعوت کراں. کھانا 6 مہینے پکدا رہا, کنے مہینے 6 مہینے. اج کسے دربار دے کو اونٹ ہو جائے بلے بلے پورے ملک تے پورے جناب پنڈا تھاواں دے شور پی جاندا جی اوتھے اونٹ ہویا ہے. تے کئی ماشاءاللہ ایڈے اللہ حضرت نے ساڈے کہ اوتھے جناب اونٹ دیاں بوٹیاں دے اوتے ڈول پیندے نے. اوے اپنے ایمان دا بیڑا غرق نہ کری. اب ویکھ لے واقعہ ہو تو سنیا ہی ہے ایڈی کو سری والا تے رب نال شرک والا نہیں. تے اللہ دے نبی سلیمان علیہ السلام آمدے نے اللہ جی میں تیری قوم میں جناب تیری مخلوق دی دعوت کرنی تے 6 مہینے کھانا پکدا رہا تے کھانا تیار ہو گیا. اللہ پاک دی ذات نے مچھلیاں حکم دیتے ایک مچھلی آئی ایک مچھلی آئی ہے جڑا 6 مہینوں دا پکا کھانا سی سارے دا سارا اکو لقمے چ کھا گئی.
تے رب دا قرآن کی آندا ہے وما من دابۃ فی الارض الا علی اللہ رزقھا، اور زمین تے چلن والیاں جتنیاں مخلوقات نے انہاں دا رزق کدے کول ہے؟ اللہ کلے کول ہے۔ اللہ اکبر کبیرہ۔ تے جدوں مچھلی جناب کھا گئی اللہ دے نبی سلیمان علیہ السلام مسکرائے نا تے گش کھا کے زمین تے ڈگ پہ ہوش آئی۔ اللہ فرماندے نے اے میرے نبی سلیمان ہوش کرنا، میں تے اپنی مخلوقات نو تینو اجے علم ہی نہیں اس بات جتے جتے مخلوق واسری ہے او دی تما دے مطابق روزی پہنچان والے نو رب کیا جاندا ہے۔ الحمدللہ رب العالمین، ساریاں تعریفاں او دے واسطے نے جڑا ساری مخلوق سارے جہاناں نو پالن والے۔ اللہ اکبر کبیرہ۔ حضرت نبی سلیمان علیہ السلام نے ایک دن سیر واسطے نکلے تے مدینے اندر گئے، پھر اس تو بعد مکے وال جنوں گئے نا کہ اوتھے بت سن تے نبی سلیمان علیہ السلام نے نا اوتھے رخ موڑ کے تے ملک شام وال ہو گئے تے بیت اللہ نے رب دے کولوں شکایتاں کیتیاں نے اے شام والیا تیرا نبی جیدی حکومت پوری دنیا تے وے تے میرے اندر داخل نہیں ہویا۔ اللہ فرماندے نے بیت اللہ پریشان نہ ہو، قیامت دیاں کناں تک تیرے وچ میں رونقاں لا دیاں گا۔ اللہ جننے بھی آئے نے سارے نو اپنے گھر دی بار بار زیارت نصیب فرما۔ پھر کہنے والا بڑی محبت نال کہندے پھر کوئی ایسا کرم کما مولا سانو مکے مدینے پوچھا مولا۔ آمین کہہ دیو۔ اودا دے آمین تے اسی مناظرے کری دینے تے ایتھے آمین کیوں نہیں کہندے؟ اللہ مکے لے جے، اللہ مدینے لے جے۔ اللہ اکبر کبیرہ۔ اور پھر کوئی ایسا کرم کما مولا سانو مکے مدینے پوچھا مولا، کریے طواف بیت اللہ دا پج پج کے نالے حجر اسود چمیے رج رج کے پڑھیے ایک تے لاکھ بنا مولا، پھر کوئی ایسا کرم کما مولا، او ویزے لے کے خلیل دے جاندے نے ڈیرے لوکی جاندے اوتھے چار چفیرے واوا نشے نے اوتھے شام سویرے ساڑی جلد فلیٹ اڑا مولا، اور پھر کوئی ایسا کرم کما مولا، پڑھیے ایک تے لاکھ بنا مولا۔ اللہ دنیا والے دے غور در بڑے نے ساڑا تھر ایک ہوئی ہے، اللہ مرم تو پہلا قبولیت والی حاضری نصیب کر دینا۔ ایتھے جناب انہا جملے اندر 100% ایمانی کرانٹے، اور ایتھے جناب مہمان آجے ڈیو تے پیپسی تے کولا تے جناب ہونے ایک نوی چلی ہے انہوں کیا جاندے سٹینگ کہ اوتھے جڑا رب دے گھر دا مہمان باندے زمزم پیندے۔ اللہ فرماندے نے جیڑا زمزم پی کے جیڑی دعا کرے گا رب قبول کر لیندہ ہے۔ دوسری حدیث نبی پاک نے فرمایا جیڑا زمزم پیندے جیڑی نیک نیت نال پیندے اللہ نیتا پوریاں کر دیندے نے۔ تیسری حدیث نبی پاک نے فرمایا جیڑا زمزم پیندے اللہ بھکھاں بھی دور کر دیندے رب پیاساں بھی دور کر دیندہ ہے۔ سبحان اللہ سبحان اللہ۔ اور ڈیو پیپسی کو لیں کس کم دے، اور ڈیو پیپسی کو لیں کس کم دے، منگا ٹوٹیاں کولر زمزم دیں گے۔ عرشاں والیا ساڑے وگ دے ہنجو تا تھم دے، اور ساڑے وگ دے ہنجو تا تھم دے، جلد حرم پوڑیاں چڑا مولا۔
کہ مکے دا ذکر آوے تے مدینے دا نہ کریے کتھے لکھے اور جیڑی مسجد نبوی اور جیڑی مسجد نبوی مینارے نے ربا تیری رحمت بازو کھلا رہے ہیں اور جیڑی مسجد نبوی مینارے نے تیری رحمت تمبو کھلا رہے ہیں اور تھاما ملیاں نبی پیارے نے او تھاوا جلد سانو وکھا مولا او جیڑی مسجد نبوی او جیڑی مسجد میرے پیغمبر دی جیڑی مسجد میرے پیغمبر دی کی طاقت ریست امبر دی جنہیں ساری دنیا ٹھار دیتی میرا بھی ٹھنڈا پاننو جی کردہ پھر کوئی ایسا کرم کما مولا پڑھئے ایک تے لاکھ بڑا مولا تے رب دا قرآن کی اندہ وَلَقَدْ آتَيْنَا دَاوُودَ وَسُلَيْمَانَ عِلْمًا وَقَالَ الْحَمْدُ لِلَّهِ الَّذِي فَضَّلَنَا عَلَى كَثِيرٍ مِّنْ عِبَادِهِ الْمُؤْمِنِينَ وآخر دعوانا ان الحمد للہ